بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پنجاب دی بڑی بدنصیبی اے کہ 47 دی ونڈ ویلے ایہنوں دشمناں دو حصیاں چ ونڈ دتا۔ لہندے تے چڑھدے پنجاب وچ نفرت دی اجیہی لکیر کھچی گئی، جیہڑی اج وی گہری کرن دی کوشش کیتی جا رہی اے، جیویں ونڈ ویلے کیتی گئی سی۔ امرتسر، لاہور، جلندھر تے شیخوپورہ، کلچر اک، بولی اک، لوکاں دا رہن سہن اک، گلاں باتاں اکو جیہیاں، بھین بھراواں والے رشتے اکو جیہے، پر ونڈ ویلے اجیہا زہر گھولیا گیا کہ بھرا بھرا دا اجیہا دشمن بنیا کہ اس نفرت دی اگ نوں اک دوجے دے لہو نال بجھایا گیا۔ اوہ سکھ تے مسلمان جیہڑے صدیاں توں اک دوجے دے بھائی چارے دے رشتے وچ بجھے ہوئے سن، اجیہی بربادی دی راہ پے گئے، جنہے ساڈے دیس پنجاب نوں لکھاں ماواں دے پتر ہلاک کروا دتے۔ ساڈے دیس دیاں دھیاں بے پت ہوئیاں تے لٹ مار دا اجیہا بازار گرم ہویا کہ اسی اج وی اک دوجے دا سامنا کرن توں شرماندے ہاں۔ پر اک گل جیہڑی میں اپنے وڈیاں توں سنی تے اپنے آپ تے ہنڈائی وی، اوہ ایہہ کہ اک دوجے دے گاٹے لاہن والے پنجابی، بھاویں اوہناں دا تعلق سکھی نال سی یا فیر اوہ مسلمان سن، اوہناں دی گنتی بہت تھوڑی سی۔ تے جیہڑے اس نفرت دی بھینٹ چڑھائے گئے، اوہ لکھاں پنجابی اک دوجے نال اجیہا موہ پیار رکھدے سی جیویں سکے بھین بھرا ہون۔ ابا جی دسدے سن کہ سانوں سمجھ نہیں آئی کہ کیویں ساڈے آل دوالے وسن والے سکھ مارے گئے یا فیر اوہناں اتے حیاتی دا عرصہ تنگ کر دتا گیا۔ اسی مسلمان ساں، پکے مسلمان، پنج ویلے دے نمازی تے شرعی حکماں دی پابندی کرن والے۔ پر مجال اے کہ ساڈے کسے دے دل وچ ایہہ گل آئی ہووے کہ اسی کسے بے گناہ سکھ نوں مار کے یا اوہدی دھی بھین دے سر توں چنی کھوہ کے ثابت کرنا اے کہ اسی اپنے مذہب نال مخلص ہاں۔ ساڈے آل دوالے جنے وی سجن متر سن یا رشتہ دار سن، اوہناں سب نے سکھاں دیاں دھیاں بھیناں نوں بڑی عزت تے احترام نال اپنی جوہ چوں کڈھیا۔ اسی حتی الامکان کوشش کیتی کہ اوہ خیر خیریت نال اپنی منزل تے ٹپن۔ ابا جی ایہہ وی دسدے سن کہ ایہہ گل درست اے کہ کجھ اجیہے لوک سن جنہاں دا دین نال کوئی تعلق نہیں سی، جیہڑے جذباتی وی سن تے دوجیاں دے دھیاں بھیناں دا احترام وی نہیں سی کردے۔ اوہناں شرارتاں ضرور کیتیاں، پر اساں اوہناں نوں روکیا وی تے اجیہی کسے سرگرمی وچ رلت کرن توں سختی نال منع وی کیتا۔ پر فیر اجیہی ہنیری چلی کہ جیہدے سامنے ساڈے جیہے امن پسند لوک وی بے بس ہو کے رہ گئے۔ جیویں خبراں ہندوستان توں آؤندیاں کہ اج اینے مسلمان مار دتے گئے، اینیاں مسلمان بیبیاں بے پت ہوئیاں، اینے گھر ساڑ دتے گئے، اینیاں مسیتاں وچ اگاں لائیاں گئیاں، انج ای ایتھے ردعمل ہوندا تے شرپسند پتہ نہیں کتھوں کتھوں آؤندے تے بے گناہاں نوں قتل کر دیندے۔ ایہو کجھ بارڈروں پار وی ہو رہیا سی۔ مسلمان قتل کیتے جا رہے سن تے جیہڑیاں گڈیاں اودھروں آ رہیاں سن، اوہناں وچ مسلمان دھیاں بھیناں دے جسماں دے ٹوٹے وی سن۔ نہ کوئی بال بچیا، نہ کسے جوان نوں معافی ملی، نہ ای مارن والیاں ویکھیا کہ قتل ہون والا وڈیری عمر دا بندہ اے۔ شیطان نے اجیہا ناچ نچایا کہ پنجابی اک دوجے توں اجیہا نکھڑے کہ اج وی بارڈر اتے لہندے تے چڑھدے پنجاب دا واسی اک دوجے سامنے کھلوتا وکھا نہیں دیندا اے۔ نفرت دی ایہہ اوہ اگ اے جنہے دو ملکاں نوں نہیں، بلکہ اک پنجاب دے واسیاں نوں اینا مجبور کر دتا کہ اوہ اک دوجے دے خلاف آن کھلوتے۔ میں سمجھدا ہاں کہ جنا پیار سانوں لہندے دے پنجابیاں نال اے، اس توں کدھرے ودھ اوہناں دے دل وچ ساڈے لئی محبت تے عزت اے۔ میں جد وی کسے سکھ بھرا نوں ملیا واں جیہدا پچھوکڑ چڑھدے نال جڑت رکھدا اے، میں اوہنوں لہندے نال عشق کردے ویکھیا اے۔ میں کسے سکھ دی زبانی ایہہ نہیں سنیا کہ اوہنے لہندے پنجاب دے کسے شہر یا وسنیک بارے مندا بولیا ہووے۔ ایہدے باوجود نفرتاں دے سوداگر دوواں پنجاباں وچ نہ تے میل جول چاہندے نیں تے نہ ای اجیہی کوئی صورت نکلن دیندے نیں جیہدے نال اک دوجے نال میل ملاقات دا سلسلہ دوبارہ شروع ہو سکے۔ ہور تے ہور، ہندوستان دی سرکار تے چڑھدے دے پنجابیاں اتے اجیہیاں روکاں لائیاں نیں کہ اوہ دربار صاحب سری کرتارپور دا پھیرا وی نہیں لا سکدے۔ میچ کھیڈیا جا سکدا اے، اقوام متحدہ دے اجلاس وچ اکٹھے رلت ہو سکدی اے۔ ہور وی اجیہے 50 کتخانے لائے جا سکدے نیں، پر سکھاں نوں اینی اجازت نہیں کہ اوہ 1.5-2 کلومیٹر دور اوس مقدس مقام اتے حاضری دے سکن جتھے دا چپا چپا بابا جی دی خوشبو نال آباد اے، جتھے بابا جی نے اپنی حیاتی دے آخری تے قیمتی ورھے گزارے، جس دھرتی نوں بابا جی نے اپنی محنت نال آباد کیتا، جتھے دا اناج اج وی بابا جی دی برکت نال لوکاں دی بھکھ مٹاندا اے۔ اوس دھرتی اتے 1.5-2 کلومیٹر دور وسدے ساڈے پنجابی ویراں نوں آؤن دی اجازت نہیں۔ اس توں وڈا ظلم کی ہو سکدا اے کہ چڑھدے پنجاب دے وزیر اعلیٰ سنے ساری دی ساری سرکار ہندوستانی حکومت نوں بار بار آکھ چکی اے کہ کرتارپور لانگھے نوں کھول دیو، کیوں جے ایہدا کوئی سیاسی مقصد ہے کہ نہیں۔ پر سجن پیاریو، جس مودی سرکار نے صرف اور صرف نفرت دی بنیاد تے سیاست کیتی، گجرات وچ مسلماناں دا قتل عام کیتا، بابری مسجد سنے کنیاں ای مسیتاں شہید کیتیاں، گرجا گھر یا بدھ مت دے منن والیاں دی عبادت گاہواں ڈھاہ چھڈیاں۔ اوس مودی کولوں ساڈے سکھ ویر کی امید رکھ سکدے نیں، جس سرکار یا اوہدے پردھان منتری دا مذہبی نظریہ ایہہ ہووے کہ ساڈے توں وکھ جنے وی دوجے مذہباں دے منن والے نیں، اوہ یا تے ہندوستان چھڈ دین یا فیر اسیں اوہناں نوں چک کے سمندر چ سٹ دیواں گے؟ اجیہی سرکار نوں تسیں انتہا پسندی دے دوجے یا پہلے درجے اتے تے ویکھ سکدے او، پر ایہہ نہیں آکھ سکدے کہ اوہ سیکولر اے یا اوہ سارے مذہباں نوں اکو اکھ نال ویہندے نیں۔ سجن پیاریو، پاکستان تے ہندوستان دی ٹیم آپس وچ جد وی میچ کھیڈدی اے تے میرا دل کردا اے کہ کرکٹ میدان وچ نفرتاں دی تھاویں محبتاں جنم لین۔ اسیں کھیڈدے کھیڈدے اک دوجے نال ہاسا مخول وی کریے تے دکھ سکھ وی پھرولیے۔ واہگے تے اٹاری دے وچکار اک اجیہا میدان بنا لئیے جیہدا ادھا حصہ سرحد دے اوس پاسے ہووے تے ادھا لکیر دے ایدھر۔ پاکستانی تے ہندوستانی لوک اوتھے بہہ کے اپنی اپنی ٹیم دا حوصلہ ودھان، کوڈی وی کھیڈی جائے، ہاکی تے کرکٹ دا میلہ وی سجے، نعرے وی وجن تے رولا وی پایا جائے۔ پر جت ہار توں وکھ ہو کے جد اسیں واپس پرتیے تے محبتاں دے پھل اک دوجے نوں ونڈ کے پرتیے۔ پر میں ایس بدبخت سوچ دا کی کراں، جیہنے ساڈے کھڈاریاں وچ وی اجیہا بغض تے نفرت پیدا کر چھڈی اے کہ اوہ وچ میدانے کھیڈدے ہویاں وی اپنی نفرت دا زہر پالی بیٹھے نیں۔ میچ مگروں اک دوجے نال ہتھ وی نہیں ملانا۔ لکھ دی لعنت اجیہی سیاسی سوچ تے، اجیہی مذہبی نفرت اتے کھیڈی جان والی گندی سیاسی کھیڈ تے۔ مینوں افسوس اے کہ میں لہندے دا ہو کے وی اپنے چڑھدے پنجاب وچ وسن والے ویر بھراواں نال مل نہیں سکدا۔ انج ای اوہناں دے دل وچ وی ایہہ دکھ موجود اے کہ اوہ نہ تے ساڈے پنجاب ہاؤس آ سکدے نیں تے نہ ای کرتارپور صاحب یا ننکانہ صاحب متھا ٹیکن لئی اپڑ سکدے نیں۔ ایہناں نفرتاں سانوں 47 وچ وڈھیا تے اج وی اوہ انتہا پسند جنہاں ساڈے پنجاب توں لکھاں جوان کھوہے، ساڈیاں دھیاں بھیناں نوں کھوہاں وچ چھالاں مارن تے مجبور کیتا، اوہ نفرت دی سوچ تے انتہا پسندی انج ای اے۔ اسیں 78 ورھے وچھوڑے دے گزار لئے، پر ایس اتھ گردی نوں گھٹا نہیں سکے۔ میں فیر اوہ گل کراں گا، جیویں بیتے کل وچ ساڈا لہندے تے چڑھدے دا پنجابی مظلوم سی، اونج ای اج وی اوہدے دل وچ اک دوجے دی نفرت چ کوئی گھاٹ نہیں۔ نفرت دی کھیڈ کوئی ہور کھیڈدا اے، اگ کوئی ہور لاندا اے، جیہدے وچ سڑدا میرے پنجاب دا واسی اے، اوہ لہندے دا ہووے یا چڑھدے دا۔ ایس نفرت دا مل ہمیشہ پنجاب واسی نے تاریا اے۔ بہرحال، میں اپنے چڑھدے پنجاب دے سبھے بھین بھراواں نوں بینتی کراں گا کہ بیلیو، ایس نفرت دی اگ نوں بجھان لئی اپنی آواز چکو۔ اسیں تہاڈے نال ہاں۔ اسیں ایتھوں امن دی آواز چکاں گے، تسیں اوتھوں ساڈی آواز وچ آواز رلاؤ، تاں جے نفرتاں دی بلدی ہوئی اس اگ نوں مٹھا کیتا جا سکے۔ دیس پنجاب دے وسن والیو، ایہہ وی طے کر لوو کہ اسیں ہن ہور قربانیاں نہیں دینیاں۔ ساڈا پنجاب کسے انتہا پسند دا تماشا نہیں کہ جتھے اگ بال کے اوہ اپنے ہتھ سیکن۔ ایس امید نال اجازت دیو کہ رب سچا دیس پنجاب دے واسیاں نوں شاد تے آباد رکھے۔ ہمیشہ وسدے رہن ساڈے پنجاب دے ویر پیارے تے ہمیشہ ہسدا وسدا روے ساڈا سوہنا دیس پنجاب۔ اجازت دیو، رب راکھا۔